آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جیڑا کوئی بندہ اللہ دی رضا واسطے جیڑا کوئی بندہ اللہ دے راستے دے اندر ایک روزہ رکھے ایک روزے دا اہتمام کرے اللہ پاک انہوں 70 سال جہنم دی مسافتوں دور کر دینے نے 70 سال دی مسافتوں اللہ انہوں جہنم تو دور کر دینے نے 70 سال دی مسافتوں اللہ انہوں جہنم تو بری کر دینے نے او بندہ جیڑا فرضی نہیں نفلی دی بات ہو رہی ہے نفلی روزہ رکھن والا بندہ اللہ دی رضا دی خاطر ایک نفلی روزہ رکھن والا بندہ اللہ انہوں 70 سال جہنم تو دور فرما دینے 70 سال ایک نفلی روزہ تے اسلام نے ہر ہفتے دے اندر 2 روزے سکھائے نے نفلی سوموار دا رکھو جمعرات دا رکھو آپ صلی اللہ علیہ وآلہ وسلم تو پوچھا کہ سوموار جمعرات دا کیوں رکھ دیو آپ نے فرمایا سوموار والے دن میں پیدا ہویا جمعرات والے دن اس وجہ تو رکھ دا اللہ دے ہاں آسمان وال جدوں اعمال پیش ہوندے نے نا وہ جمعرات دا دن ہوندا ہے بندے دے ہفتے دا حساب جڑا اللہ دے ہاں پیش ہوندے نا وہ جمعرات دا دن ہوندے میں روزہ ہی تاں رکھ داواں کہ اللہ نو پتہ لگے میرا نبی روزے دی حالت ہے جنہ اللہ پاک روزے دی حالت بندے نال پیار کر دے نا کسی بھی حالت پیار نہیں کردا میں انشاءاللہ دلیل دیاں گا روزے دی حالت اللہ بندہ اللہ نو بڑا ہی پیارا لگدا ہے پہلی بات سمجھ آئی کہ روزہ 70 سال نفلی روزہ 70 سال جہنم تو دوری ہو جاندی ہے جڑا ایک نفلی روزہ رکھے تے فرضی روزے دا کی ثواب ہے او حدیث پاک سنو اللہ تعالی دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا من صام رمضان ایمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه جیڑا بندہ رمضان المبارک دا روزہ رکھے جیڑا بندہ رمضان المبارک دے روزے رکھے ایمان دی حالت احتساب یعنی اللہ تو ثواب دی امید رکھ دے ہویا ریاکاری اندر نہیں اللہ تو ڈر دے ہویا اللہ دے پیار جڑا بندہ رمضان دے روزے رکھے غفر له ما تقدم من ذنبه اللہ پاک دی زندگی دے سارے گناہ معاف فرما دیندے شراباں پیندا رہے ہیں غلطیاں کردا رہے ہیں بدکاریاں کردا رہے ہیں ظلم کردا رہے ہیں ساری زندگی جھوٹ بولدا رہے ہیں ساری زندگی غلطیاں کوتاہیاں تے نافرمانیاں کردا رہے ہیں رمضان المبارک آ گئے رمضان المبارک دے روزے رکھ کے اپنے اللہ کو معافی مانگ کے توبہ کر لے رمضان المبارک دے فرضی روزیاں دی برکت دے نال اللہ پاک زندگی دے سارے گناہ معاف فرما دے اے تے او فائدہ ہے جڑا دنیا تے ہی مل گیا اے تے او فائدہ ہے جڑا دنیا تے اجر مل گیا آخرت وچ کی ملے گا آخرت وچ کیڑا اجر ملے گا او اس بارے بھی حدیث سناواں روزے دے اجر آخرت وچ کی ملے گا اللہ تعالی دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے یہ دنیاوی فائدہ بیان کیتا ہے جڑا روزہ رکھے رمضان دے روزے رکھے اللہ زندگی دے گناہ سارے معاف کر دیندے اخروی فائدہ کی ہوندے فرشتے بندے دا نام اعمال تیار کر رہے ہوندے نے بندہ نمازاں پڑھ رہے ہیں فرشتہ نماز لکھ رہے ہیں نماز کلی پڑھی ہے تے کلی نماز جماعت نال پڑھی ہے 27 نمازاں دا ثواب جے بندے نے اور شوق تے ذوق نال پڑھی ہے تے 70 نمازاں دا ثواب جے اور محبت تے پیار تے شوق نال تے اللہ کولوں ڈردے ہوئے محبت نال خشوع و خضوع نال پڑھی ہے تے 700 نمازاں دا ثواب فرشتے درج کر رہے نے فرشتے لکھ رہے نے آ گیا بندہ زکات دین فرشتے لکھ رہے نے زکات دا ثواب بندے نے کوئی نیکی کیتی ہے اس نیکی دا ثواب لکھ رہے نے بندے نے حج کیتا ہے حج دا ثواب بھی لکھ دیتا تے زندگی دے سارے گناہ معاف کر دیو کٹ دیو کانٹا پھیر دیو قلم پھیر دیو معافیاں دے زندگی دے سارے گناہ معاف ہو گئے نے بندے نے صدقہ کیتا ہے
صدقے دا اجر بھی فرشتے لکھ رہے نے. لیکن جدوں رمضان المبارک دا روزہ رکھے اس بندے نے, جدوں اللہ پاک دی رضا دی خاطر روزہ رکھے اس بندے نے, اللہ فرماندا ہے فرشتیو اپنے قلم روک دیو, اپنے قلم روک دیو, اے دے اجر نو تسی لکھ ہی نہیں سکدے, اے دے اجر نو تسی تحریر ہی نہیں کر سکدے. الصوم لی وانا اجزی بہ, الصوم لی وانا اجزی بہ, میرے بندے نے روزہ میری خاطر رکھے ہیں, اے دی جزا بھی میں آپ دیاں گا. تسی نہیں لکھ سکدے دا اجر, تسی نہیں لکھ سکدے دی جزا.